یار کوئی کردا ہے نہیں کسی واسطے جویں آمینہ دے درے یتیم نے کیتا ہے پیدا کرن والے رب دی قسم ہے اکلوتے بیٹے دا باپ بھی اپنے بیٹے لے اتنا پیار نہیں کردا جتنا پیار کملی والے تیرے نال کردے نے جتنا پیار آمینہ دے درے یتیم نے تیرے نال کیتا ہے اللہ اللہ میں قربان جاواں اج دے دور دے اندر 40-45 منٹ لگدے نے بندہ مکے تو طائف پہنچ جاندا ہے نبی پاک فرماتے نے میں طائف دی وادی دے اندر چلا گیا قبیلہ ثقیف بڑا بڑا قبیلہ طائف دا او دے میں سرداراں نوں جا کے ملیا انہاں نوں میں جمع کر لیا میں تواڈے نال کوئی ضروری گل کرنا چاہنا سارے سردار جمع ہو کے بیٹھ گئے میں انہاں دے سامنے دین حنیف دا پیغام رکھیا گل سنو ثقیف دے سردارو لات کچھ نہیں کر سکدا منات کچھ نہیں کر سکدا عزا کچھ نہیں کر سکدا حبل کچھ نہیں کر سکدا اے پتھر تے حجر تے شجر اے کسے کام دے نہیں قولوا لا الہ الا اللہ اعلان کرو نا اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا تے حاجت روا کوئی نہیں میں اللہ دا نبی ہاں اللہ دا پیغمبر ہاں تے اللہ دا رسول ہاں نبی پاک علیہ السلام پیغام توہین سنا کے چپ کر گئے تے ثقیف دے سردار کہن لگے اللہ پاک نو تو ہی لبیا سے جنوں اللہ پاک نبی بنا دے تینوں رب نے کیوں بنایا اللہ سانو نبی بنا دا تینوں کیوں نبی بنایا نہ تیرے سر تے باپ دا سایہ ہے نہ تیری ماں موجود ہے نہ ماں جمعہ کو پرا تیرا موجود ہے رب نے نبی تینوں ہی بنانا سی سانو کیوں نہیں رب نے نبی بنایا نبی پاک علیہ السلام فرما دے نے میں نہ کڑ اٹھیا میں طائف دی عام لوگاں دے اندر تبلیغ دا سلسلہ شروع کر دیتا 7 دن میں طائف دے اندر بات کردا رہیا 7 دن میں طائف دے لوگاں نوں اللہ دا دین سناوندا رہیا آخر جناب انہاں نے اپنی جھوڑیاں وچ پتھر پا لے تے میں طائف دی گلی وچ لنگدا ساں تے میرے تے پتھراں دیاں بارشاں کریا کردے سن سیال کوٹیا پیدا کرن والے رب دی قسم ہے مینوں تہاڈا نہیں پتا مینوں تے اپنا پتا ہے میں جدو انہاں گلاں تے آنا وا تے میرے رونگٹے کھڑے ہو جاندے نے روح کمبن لگ جاندی ہے اسی کادا دین سنانے ہاں اسی دین سنانا نے ہاں تسی پھلاں دیاں پتیاں سٹ دے ہو اسی دین سنانا نے ہاں تسی ساڈے کھانے پکاندے ہو اسی کادے وائے تے تبلیغاں اور کادے مبلغاں کروڑاں درود و سلام اس وائے تے خطیب تے جڑا دین سنان آیا ہے تے لوکاں پتھر مارے نے کروڑاں درود و سلام اس پیغمبر دی ذات پاک تے ارباں تے خرباں درود و سلام آمینہ دے در یتیم دی ذات پاک دے آپ دے نالے نے پاک تو نکن والی دول دے کروڑ میں ذرے تو میں دنیا دیاں دولتاں قربان کر دے ماں واہ وعد کرن والے آ سونے ہاں تبلیغاں تے تسی کیتیاں نے اسی تے کچھ بھی نہیں کیتا اسی تے کچھ بھی نہیں کیتا یقین جانو اسی کچھ نہیں کیتا تبلیغ تے میرے پیغمبر نے کیتی ہے نا اور لوگ حلوے کھا کے تے مرغے تے بٹیرے کھا کے دین سنانا کادا دین ہے دین تیو ہے جڑا میرے پیغمبر نے پتھر کھا کے سنایا ہے دین تیو جڑا میرے پیغمبر نے لوکاں دے تکے تے جڑکاں کھا کے سنایا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے میں اللہ دا دین سناندا گیا اے مینوں پتھر مار دے چلے گئے میں جناب طائف دی بستی جو نکلیا تے نکلدا چلا گیا حتیٰ کہ 3 میل دا فاصلہ میں طے کیتا ایک کھجوراں دا باغ آیا ہے او دے جناب دیوار اندر اوٹ اندر میں آ کے بیٹھ گیا ہاں سر تو لگ کے پیراں تک پورے بدن وچوں خون تے جناب انج کر کے پھارے پہ نکلنے نے تے پورا جسم لہوہانے نا نبی پاک علیہ السلام فرما دے رہے کچھ دیر تو بعد طبیعت بہتر ہوئی ہے اکھاں کھولیاں تے جبریل امین سامنے آئے کھڑے نے جبریل بڑے پریشان نے اللہ میں آکھیا جبریل کی گل ہے محبوبہ کچھ نہ پوچھو حج اسمان تے قرآن مچ گیا ہے آج فرشتیاں دی ہائے خائے ہو گئی ہے اینا طائف والے نو کی بنے ہیں اینا مارے آئے تے کس محمد نو مارے آئے اینا پتھر مارے گئے تے کس کمری والے نو مارے نے اینا نو پتہ نہیں محبوب دی عظمت دا محبوبہ میں پوری تیاری نہ آیا ماں ادھر تسی آرڈر کرنے ہاتھ چوک محبوبہ مانگ
منگو دعا جڑی دعا اللہ پاک نے تانوں مستجاب دیتی ہے ادھر تہاڈی زبان چو دعا دے جملے نکلنے نے میں دو پہاڑاں دے درمیان پیس کے رکھ دینا ہے محبوبہ کھواواں والا فرشتہ نالے ہاتھ چک کے تہاڈی زبان چو دعا نکلنی ہے انہاں دا بچہ بھی کوئی نہیں لبنا پانیاں والا فرشتہ بھی نالے تسی آرڈر کرنا ہے محبوبہ پوری بستی ڈبو کے رکھ دینی ہے چک میرے محبوب خط چکو نا آج منگو دعا جڑی اللہ پاک نے دیتی ہے جو نوح پیغمبر منگ گئے جو صالح پیغمبر منگ گئے جو ابراہیم پیغمبر منگ گئے ہن تسی بھی منگو سر تو لگ کے پیروں تک جو تواڈے بدن وچوں خون پیا ٹپکدا ہے آج نہیں منگنی تے کدوں منگنی ہے محبوبہ ہاتھ چک کے دعا منگو نا فرمایا ٹھیک ہے جبریل جے تو کہنا ہے تے پھر ہاتھ چک لینے ہاں میرے نبی نے ہاتھ چکے نے تے میرے آقا فرماندے نے اللہم اہدی قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہ انہاں نوں کچھ نہ آکھی انہاں نوں تیرے نبی دی شان دا پتہ ہی کوئی نہیں اللہ انہاں نوں تیرے نبی دے مقام دا پتہ کوئی نہیں اللہ انہاں نوں تیرے نبی دی عظمت دا پتہ کوئی نہیں حضرات تے دی وقار پتھر کھاتے پر دعا نہ منگی فاقے برداشت کیتے پارو دعا نہ منگی اور میرے پیغمبر دیاں بیٹیاں تے ظلم ہوئے لیکن وہ دعا نہ منگی میرے پیغمبر دے یاروں پریشان کیتا گیا وہ دعا نہ منگی محبوبہ کدوں منگو گے محبوبہ کدوں منگو گے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی عدالت لگی ہوئی ہوئے گی عرش بری مالک الملک دا موجود ہوئے گا اللہ پاک اعلان فرمان کے جہنم لے کے آؤ اور جدو جہنم لے آندا جائے گا حضرت ابراہیم پیغمبر اپنے گھٹنیاں دے بل زمین تے گر جان گے ہر نبی کمبن تے ڈر لگ جائے گا ہر نبی رو کے کہے گا اللہم رب نفسی رب نفسی رب نفسی جدو ہر نبی زبان چو رب نفسی دیاں صداواں لگاوے گا میں رب امتی کہہ کے اپنی امت بخشوا لواں گا او تو منگاں گا جدو میرے امتیاں تے اوکھا ویڑا آیا ہوئے او تو منگاں گا جدو میرے امتی پریشان ہونگے او تو منگاں گا جدو کوئی نبی بھی اپنی زبان چو اپنی امت دی گل نہیں کرے گا میں اپنی امت دی گل کروں گا ساڑھے واسے سانو تے کدی اوہ یار اچھا رات جاندے ہم موٹر سیکل کو تکا لا دے وے نا اسی تو دے بھی سان مند رہنے ہیں جڑا کملی والا ساری زندگی روندہ ہی تیرے لی رہا ہے وہ دی سنت لتاڑ کے لنگ جانا تن پروائی کوئی اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار دنیا دا وطیرہ تے امداد کوئی کسے دے دکھ وچ ساتھی بن جائے اسی او دی ساری زندگی عزت کرنے آ ساری زندگی او دا قدر کرنے آ اللہ دے محبوب پیغمبر نے کتے کتے کم آنا ہے حضرات دی وقار اسی دنیا دا طور طریقہ ویکھیا ہے ایتھے محلیاں وچ ہی رہن والے ہوندے نے ساڈے اندر ہی پڑھن والے ہوندے نے پرائمری پڑھ گیا میٹرک پڑھ گیا ایف اے بی اے کر گیا اسلام آباد چلا گیا اتاں چلا گیا پھر اتاں چلا گیا پھر بڑا افسر بن گیا پھر 4-5 گڈیاں اگے پیچھے آ گئیاں تے پھر محلیوں کو بندہ جائے نا تے گل نہیں سندا تے سلام نہیں لیندا او بندے تھوڑے جے تاں ٹر جان تے تھلڑیاں نو بھول جاندے نے قربان جاواں محبوبہ میں تہاڈی عظمت تو قربان جاواں سنیا میں تہاڈی عظمت تو میرے نبی کنے کو اچھے گئے اینے اچھے نہیں میرے نبی اچھے جاندے جاندے پہلے آسمان سے چڑھ گئے پھر دوجے آسمان سے چڑھ گئے پھر تیجے آسمان سے چڑھ گئے پھر چوتھے پنجویں چھویں ستویں آسمان تے پھر سدرۃ المنتہا تو تے چلے گئے ستے زمینات تے ستی آسمان میرے پیغمبر دے پیرام دے تھلے ہو گئے ایڈا اچھا جا کے بھی میرے نبی نے بلایا نہیں اپنی امت نو ایڈا اچھا جا کے بھی میرے پیغمبر نے عرش بری دے گوان رب نڑ گلاں کیتیاں نے تے اپنی امت دیاں کیتیاں نے اتھے جا کے بھی ہاڑا پایا ہے اوہ امتیاں تیرا پایا ہے اتھے جا کے بھی میرے پیغمبر نے رو کے رب کلوں کچھ منگی ہے تے تیرا پلا منگی ہے تیری خیر منگی
ہے ہر دم میرے نبی نے تیرا بھلا بنگیا تو ہر دم تے نبی پاک علیہ السلام دی سنت دا مذاق اڑایا تو سجنا تے کہن تے گانے سن لے میرے پیغمبر دی سنت دا مذاق اڑایا تو منگیتر دے کہن تے سونے دی انگوٹھی پا کے میرے پیغمبر دی سنت دا مذاق اڑایا تو یاراں بیلیاں تے مگر لگ کے اپنی بیاواں شادیاں تے کنجریاں نچا کے تو میرے پیغمبر دی سنت دا مذاق اڑایا نبی پاک تینوں کسے موڑ تے بھلے کوئی نہیں تو کسے موڑ تے نبی پاک نال وفا کیتی کوئی نہیں کیڑا موڑ جتھے تو کملی والے دا دل نہیں دکھائے کتھے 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 ہر قدم تے ہر پیر تے ہر موقع تے تو اپنی پچھلی زندگی جے تو 18 سال نے تے پچھلی زندگی دیکھ لے وہ جو تو 24-25 سال نے تے پچھلی زندگی تے نظر مار تیری زندگی دا کوئی دن ایسا نہیں جس دن تو کملی والے دا دن نہ دکھائے